وسلم نبی دا جمال سونا رب دا کمال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا اور جویں نبی پاک آپ سونے ایویں میرے پیغمبر دا پیغام بھی سونا اے میں تانوں جملے اس واسطے سنانا چاہنا تاکہ تسی فریش ہو جو تہاڈا ایمان تازہ ہو جائے تھکاوٹ اتر جائے نبی دا جمال سونا رب دا کمال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا تکیا حضور نو دل دے سرور نو تکیا حضور نو دل دے سرور نو دل دے سرور نو مکھڑا آقا دا بڑا با کمال سونا مکھڑا آقا دا بڑا با کمال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا اور بڑے پیار دی گل جے محبت نال سماعت فرمانا حلیمہ نظارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے اماں عائشہ نظارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے جگی تو پیارے ڈٹھے رحمت خزانہ ملیا آمنہ دلال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا میں گارنٹی نال کہنا اگلے جلسے تک تینوں جملے جا یاد رہن گے حسن دا بادشاہ جگ دا نواب سونا پھلان دے وچوں جیویں پھل گلاب سونا جے سینہ ٹھرے ہے نبی پاک دا حسن سن کے ذرا سجا چوکے کو ہاں سبحان اللہ دوویں آ چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ ماشاءاللہ نبی پاک دی سیرت دا پروگرام میں تے تجھی بکلا چاہت لے کے بیٹھے ہو ایک گال نہیں چنگی توجہ کرنا حسن دا بادشاہ جگ دا نواب سونا پھلان دے وچوں جیویں پھل گلاب سونا سونی عادات سونی مٹھی گل بات سونی سوگنی عادات سونی مٹھی گل بات سونی مٹھی گل بات سونی حسن و جمال اخلاق نال نال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا آئیے میں بخاری پاک پڑھ لگا ماں سیدنا حضرت برائے بن عازب رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے پیغمبر